اک واری فیر جی آیاں نوں۔ پنجابی ادبی بورڈ نے مزید جیہڑے نیں ادب تے ثقافت دے نال نال جیہڑا ایہہ لکھاریاں واسطے، ثقافت واسطے ایسے کیہڑے کم کیتے اور جیہڑا پنجابی ادبی بورڈ دا سب توں سنہرا دور جیہڑا سی، اوہ کیہڑا سی؟ جی، تہاڈے سوال دے دو حصے ہو گئے۔ اک تے ایہہ وے کہ ثقافت جیہڑی ہے کسے وی علاقے دی، اوہدے دو روپ ہوندے نیں۔ اک ظاہری ہوندا ہے، میلے ٹھیلے، نچنا گانا، سارا کجھ۔ دوجا ہوندا ہے کہ اوہنوں کتابی شکل وچ محفوظ رکھنا۔ کھیڈاں ہون گیاں، سب لوک گیت ہو گئے، سب کجھ۔ اسی ایہہ دوجا کم کیتا ہے، اسی کتابی شکل وچ اپنی ثقافت نوں محفوظ کیتا ہے۔ تے سب توں سنہری دور جیہڑا ہے کم دے حوالے نال، آصف خان صاحب ہوراں دا سی، جیہڑا کہ سب توں لمبا دور وی سی پاکستان پنجابی ادبی بورڈ لئی۔ اوہناں نے پنجابی بولی دا پچھوکڑ، مڈھلی لفظالی، نک سکھ تے ہور نک سکھ، ایہہ ساریاں کتاباں جیہڑیاں نیں تحقیق کر کے چھاپیاں، ایہہ ثابت کیتا کہ پنجابی دیاں جڑاں کتھے تیکر جاندیاں نیں یا کتھوں تیکر ایہدا ہے، معلوم تاریخ جیہڑی ہے اوہ کتھے تیکر ہے۔ دوسرا اوہناں نے جیہڑا بابیاں دا ساڈا کلام سی، ساڈے بابا فرید دا، بابا خواجہ فرید دا، وارث شاہ دا، فیر شاہ حسین دا، کافیاں شاہ حسین، ایہناں ساریاں نوں نا اوہناں نے ایڈٹ کیتا، اوہناں نے ایہدے متن دی بھال کیتی کہ کوئی لفظ جیہڑا ہے، کئی واری ہوندا ہے کہ غلط لکھیا جاندا ہے۔ جی۔ اوہ اونج ہی لوک غلط پڑھنا شروع کر دیندے نیں تے جس ویلے ویکھو تے اوہ متن دے وچ اوہدا کوئی مطلب نہیں نکل رہیا ہوندا۔ جی۔ ایہہ سارا کجھ کر کے اوہناں نے تے کتاباں ساڈے سامنے پیش کیتیاں اک بڑے یعنی آصف خان صاحب دا دور جیہڑا سی، اوہ بہت واقعی سنہرا دور سی۔ اوہدے چ ریسرچ the کم ہویا، بہت زیادہ۔ اوہدے چ ادب دا کم ہویا۔ ہاں۔ اور اس توں پہلے جیہڑا جنے لوکاں نے کم کیتا، اوہدے چ صوفیاز دا جیہڑا کم سی، اوہ بہت گھٹ ہیگا سی۔ بالکل۔ اور خاص طور تے اوہناں نے، جیہڑے پروفیسر خاور سعید بھٹہ صاحب نیں، جی۔ اوہناں کولوں اوہناں نے کم کرایا ہے لوک ورثے تے۔ جی۔ جیہڑا ساڈا ہے نیں، ساڈیاں واراں نیں، ساڈے ڈھولے نیں، اوہ صرف گائے جاندے سن یا پڑھے جاندے سن، لکھتی روپ وچ کدھر نہیں سن۔ اوہ لکھتی روپ وچ وی بہت ساریاں چیزاں جیہڑیاں آئیاں، ایہہ اوہناں دے دور وچ ہی آیا۔ اچھا، میں سنیا ہے کہ جدوں ساڈے بابیاں دے میلے ٹھیلے لگدے نیں، عرس ہوندے نیں، تے تسی کئیاں سالاں توں اک گڈی ہائر کردے او، فیر کوئی جیہڑے بڑے محبتی ہوندے نیں پنجابی، اوہ اس گڈی دے وچ بہندے نیں تہاڈے نال تے تسی جا کے ڈھولاں دے نال اوتھے چدراں چڑھا کے آندے او۔ جی بالکل، کیونکہ ایہہ وی حیاتی دا اک حصہ ہے اور اوتھے جا کے پتہ چلدا ہے کہ لوکائی کنی حب نال، کنی محبت دے نال اوہناں دے درباراں تے آندی ہے اور اج وی اوہناں دے دیوے پئے بلدے نیں، جد کہ وڈیاں وڈیاں بادشاہواں دے دیوے بجھ گئے نیں، پر ایہناں درباراں دے دیوے بل رہے نیں۔ تے کوئی گل تاں ہے تاں فیر ہی نا۔ واہ واہ۔ کہندے نیں کہ ثقافت جیہڑی اوہ کدی نہیں مردی۔ تے بڑی سوہنی گل کیتی اے آپی پروین ملک ہوراں نے کہ وڈے وڈے بادشاہواں دے مقبرے تے اوہناں دیاں جگہ خالی پئیاں نیں اور ساڈی ثقافت، ساڈے صوفیاز دا کلام اور اوہناں دے جیہڑے مزار نیں، دربار نیں، اوہناں تے لوکی بغیر عرس دے وی اوتھے جا کے دیوے بالدے نیں تے دعاواں منگدے نیں۔ تے زندہ کون رہندا اے؟ اوہ جیہڑا ولی اللہ اے، جیہڑا اولیاء اے، جیہڑا لوکاں واسطے لوکاں دی خدمت کردا اے۔ تے تسی بہت خدمت کیتی اپنی پنجابی زبان دی اور پنجابی ادبی بورڈ دی، تے تسی بہت سالاں توں سیکرٹری دے فرائض انجام دے رہے او۔ تے کیا کدی اس طرح نہیں ہویا کہ تہاڈے ممبرز جیہڑے پنجابی ادبی بورڈ دے ہوندے نیں، اوہناں دے وچوں کوئی ایسا نوجوان کوئی یا بی بی یا کوئی بندہ ایسا نوجوان آیا ہووے جنہے اپنی خدمت پیش کیتی ہووے کہ مینوں جیہڑا اے پنجابی ادبی بورڈ دی خدمت کرنی اے، کیونکہ تسی کئی سالاں توں ایتھے بیٹھے او؟ بورڈ دا جیہڑا سیکرٹری ہے، آئین دے مطابق ایہہ متھیا ہویا ہے کہ اوہنے آفس بہنا ہے، سارے کم دیکھنے نیں، کتاباں چھاپن دا کم، رسالے دا کم، فیر ہور جیہڑا روز کوئی خرچہ پرچہ ہے، اوہدا کم، کوئی آیا گیا اوہنوں ٹھلنا، ایہہ سارا کجھ جیہڑا ہے نا، ایہدے لئی اوہناں روز آنا، روز بہنا ضروری ہے۔ ہن نوجوان جیہڑے نیں ساڈے، بہت بہت اوہناں چ ہے، ٹیلنٹ وی ہے، صلاحیتاں وی ہن، پر نوجوانی دے وچ تے اوہناں نے اپنا کیریئر بنانا ہوندا ہے، اوہناں نے ظاہر ہے اپنا گھر چلان لئی کجھ کمانا وی ہے، سارا کجھ۔ تے بورڈ جیہڑا ہے، سوائے دعاواں دے ہور نہیں نا کجھ دے سکدا۔ سو ایتھے ہے کہ کوئی تھوڑا جیہا عمر دار بندہ ہی، جیہڑا کدھروں فارغ ہووے تے ایتھے ٹائم پورا دے سکے، اوہنوں بہنا پیندا۔ کوشش میں ایہہ کرنی آں، خیر سارے ہی، جیہنوں ایہہ وے کہ کدی کوئی آواز ماری ہے، کسے نے ناں نہیں کیتی کوئی نال کم کران توں۔ 21 فروری نوں تسی دیکھیا ہوئے گا۔ جی۔ سارے دوست ساڈے نال رل کے تے اسی اک میلے دی صورت اوہنوں بنا دینے آں۔ جی۔ تے سارے نال رل جاندے نیں۔ بورڈ کول اینے پیسے نہیں ہوندے، پر جیہڑا سٹاف ہے، اوہناں نے اوہدے تے گھر چلانا ہے۔ جیہڑا سرکولیشن وچ لڑکا مدد کردا ہے، کتاباں پہنچانیاں، سارا کجھ کرنا۔ جیہڑا دوجا ہے کمپیوٹر آپریٹر، اوہنے وی گھر چلانا ہے۔ اوہناں نوں تے ٹھیک ہے، اینی کو تنخواہ جنی کو مارکیٹ دے حساب نال دئی دی ہے۔ میرا ایہہ وے کہ میں ریٹائرڈ بندہ، میری پینشن شینشن مل جاندی ہے۔ ایتھوں میں اس واسطے تھوڑے جیہے پیسے لینی آں، 9000، کہ جیہڑا میں دیکھیا کہ آیا گیا کوئی ہووے، اوہنوں چاہ پلانی، فیر اپنے سٹاف دے لوکاں نے چاہ شاہ پینی ہوندی ہے، تے اوہدے لئی میرے کول پیسے ہونے چاہیدے۔ ایہہ وی تہاڈی خدمت دا اک حصہ ہیگا اے۔ ایہی سمجھ لو۔ آپی، میرا اگلا سوال ایہہ وے کہ کی کدی کسے سیاستدان نے پنجابی ادبی بورڈ دی کوئی خدمت کیتی ہے؟ جی، جدوں بورڈ شروع شروع چ بنیا ہے تے رائے منصب خان کھرل ہوراں نے بہت ساتھ دتا۔ اوہ ساڈیاں میٹنگاں وچ آندے سن، فیر بورڈ ولوں جیہڑے سیمینار وغیرہ ہوئے، اوہناں چ شامل ہوندے سن اور بڑی حوصلہ ودھاندے سن۔ اس توں بعد عابدہ حسین ہوری ساڈے ممبر رہے نیں۔ فیر ہولی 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 ایہہ ہوندا گیا کہ سیاستداناں دے پسند ناپسند یا اوہناں دے مقصد جیہڑے نیں اوہ بدلدے گئے، جیہدے وچ زبان اور کلچر وغیرہ ایہہ تھوڑا پچھے ہٹدے گئے۔ ہن اسی کوشش کر رہے ہاں کہ اوہناں نوں اوہناں دے یاد دلائیے کہ ایہہ وی اوہناں دے کم دا حصہ ہے تے ایہدے ول وی اوہناں نوں دھیان دینا چاہیدا ہے۔ اسی تے بینتی کر سکنے ہاں تے بینتی کر رہے ہاں پچھلے کئی سالاں توں کہ پرائمری توں بی اے تیکر لازمی مضمون دے طور تے پنجابی پڑھائی جاوے، تاں جے ایہہ وے کہ جس ویلے جڑت ہوئے گی ایہدی تعلیمی دھارے دے نال، تے فیر ایہہ زبان دی اک ترتیب ہوئے گی، تہذیب ہوئے گی۔ تہذیب توں مراد ایہہ وے کہ اوہدی اک بنے گا، دھارا بنے گا، اوہدا سارا ڈھنگ بنے گا، اوہدے چ کھوج ہوئے گی، اوہدے چ نویاں نویاں چیزاں جیہڑیاں نیں اوہ سامنے آن گیاں۔ ایہہ اودوں ہی ہو سکدیاں نیں جدوں تعلیم دے نال جڑے۔ تے پنجابی ادبی بورڈ نے اپنے ولوں کوئی پالیسی وی بنائی، کوئی میمورنڈم یا اوہدے تے کوئی عمل کیتا گیا حکومت نے؟ تسی اوہدے بارے وی کجھ دسو۔ جی، میمورنڈم تے ہر سال اسی، اک تے سال دے سال تے جیویں عرس ہوندا ہے نا، انج ہی اسی 21 فروری دے موقع تے میمورنڈم اک بنانے آں، جیہڑا کہ حکومتی حلقیاں نوں بھیجنے آں، ساریاں نوں، پرائم منسٹر توں لے کے تے پنجاب حکومت تک ساریاں نوں بھیجنے آں، سپیکر نوں، سارے ایم این ایز نوں، ایم پی ایز نوں۔ ایتکی وی میں سارے جنے ایم پی اے ہے نیں، میرے خیال ہے 385 یا اس طرح کجھ ہے تعداد، ہو سکدا میں غلط دس رہی ہواں۔ اوہناں وچوں اک ممبر نے جواب دتا کہ جی اسی تہاڈے نال ہاں۔ باقی ساریاں نے اینج جیویں ریت تے ڈلھ جاندا ہے نا پانی، اینج اوہ پی گئے نیں کہ کوئی گل وی ہوئی ہے کہ نہیں۔ پاکستان دے وچ پنجابی بہت سارے ادارے جیہڑے کم کر رہے نیں پنجابی اپنی لینگویج واسطے، تے اوہناں نے بہت کوششاں کیتیاں نیں، بھکھ ہڑتالاں وی کیتیاں نیں، بہت کجھ کیتا ہے، تے اجے تک پنجابی زبان ذریعہ تعلیم نہیں اوس طرح بن سکی جس طرح اوہناں نے کوششاں کیتیاں نیں۔ تے تسیں کی سمجھدے او کہ حکومت نوں ایسا کی دکھایا جائے کہ اوہ جس طرح سندھ دے وچ سندھی زبان جیہڑی اے اوہ ذریعہ تعلیم بن چکی اے، بلوچستان دے وچ بلوچی بن چکی اے، پختونخوا وچ پختون ہو چکی، پنجابیاں دے کول ایسی کیہڑی چیز جیہڑی نہیں ہے جیہدی وجہ نال اوہناں نوں ایہہ اوکڑاں جیہڑیاں نیں اوہ آ رہیاں نیں؟ جی، پنجابیاں کول جیہڑا گھاٹا ہے، اوہ ہے اپنی زبان نال محبت دا گھاٹا۔ پنجابیاں دے دلاں چوں اپنی زبان دا موہ ختم ہو گیا ہے یا کروا دتا گیا ہے، دوویں گلاں ہے نیں۔ سو اوہدا نتیجہ ایہہ وے کہ پنجابی اپنے، اک انکریمنٹ نہیں لگی، اوہ لگوان لئی پوری مال روڈ بند کر دین گے۔ فیر ایسے فرضی گلاں تے مال روڈ بند کر دین گے یا کوئی وی سڑکاں بند کر دین گے جیہڑیاں ہوئیاں ای نہیں۔ پر ایہہ جو کجھ واپر رہیا، جو واپر چکیا ہے، اور آئندہ اوہدا ہور وی زیادہ اسیں بھگتان جیہڑا ہے سانوں بھگتنا پئے گا، اوہدے لئی پنجابیاں دی اوس طرح سرت نہیں جاگی۔ ہالی اوہناں نوں احساس نہیں ہویا کہ اوہناں نال کی ہو چکیا۔ پر ہن پچھلے میں 3-4 سالاں توں ایہہ کہہ سکنی آں آسانی نال کہ ساریاں شہراں دے وچ لوکاں نوں احساس ہون لگ پیا ہے کہ اوہناں دی زبان اوہناں کولوں کھوہ لتی گئی ہے اور ایس طرح اوہناں دیاں حیاتیاں چ اک زیادہ تکلیفاں اور زیادہ مصیبتاں پا دتیاں گئیاں کہ اک بندہ جیہڑا، دیکھو جی، دیہاڑی دار مزدور ہے، نہیں پڑھیا ہویا، اک کسان ہے، اوہ اپنی زمین دا جھگڑا لے کے آندا ہے، اوتھے جیہڑی جناتی زبان وچ FIR لکھی جاندی ہے، اوہ اوہدیاں فرشتیاں نوں وی سمجھ نہیں آندی۔ اوہنوں لازمی کسے وکیل دی لوڑ پیندی ہے۔ وکیل نوں کی پتہ کہ اوہ کی کہنا چاہ رہیا ہے، کی نہیں۔ اوہ کجھ ہور دا ہور کردا ہیگا۔ نتیجہ ہے کہ گل وگڑدی جاندی ہے تے جد تک اپنی زبان نال اپنی گل بندہ آپ نہ بیان کر سکے یا سمجھ نہ سکے، اودوں تیکر اوہدے چھوٹے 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 مسئلے اوہ حل نہیں ہوندے۔ اوہناں دے حل لئی بڑا ضروری ہے کہ پنجابیاں دے دل وچ پنجابی دی محبت جگائی جائے، ابھر کے سامنے آوے تے فیر حکومت مجبور ہو جائے گی۔ فی الحال اسیں ایہہ کر رہے ہاں، حکومت نوں تھوڑا جیہا کرن لئی کہ اسیں عدالت وچ ہاں ایس ویلے، لاہور ہائی کورٹ وچ ساڈی رٹ چل رہی ہے 2 سال توں ایسے موضوع تے۔ اک دو ہور وی پنجابی تنظیماں نیں جنہاں نے ایہہ رٹ ساڈے نال کیتی ہوئی ہے تے رب نے چاہیا تاں جس ویلے ہویا کوئی، حالات سازگار ہوئے، کیونکہ ہن حالات اس طرح دے نیں کہ ایس ویلے سماعت وی نہیں ہوئے گی اور جی، سیاسی حالات جیہڑے نیں۔ سیاسی حالات جس طرح دے ہے نیں، کوئی اک ٹھکانے سارا جس ویلے لگے گا معاملہ، تے اوس ویلے سماعتاں وی ہون گیاں اور امید تے ہے کہ ہو جائے گا۔ جی، تسیں بڑی سوہنی گل بات کیتی۔ تے کیا تسیں سمجھدے ہو کہ جیہڑا ساڈا پڑھیا لکھیا طبقہ ہے، جس طرح ساڈے لیکچرر نیں، خواتین اور پروفیسر حضرات جیہڑے نیں، جیہڑے پنجابی ڈیپارٹمنٹ which بیٹھے نیں، تے اوہ اپنا حصہ کیویں پا رہے نیں؟ خاطر خواہ طریقے نال تاں نہیں ہو رہیا، کیوں جے اگر فرض کرو 100 لوک نیں تے 100 وچوں 10 نوں احساس ہوئے گا کہ اوہ کنا اوہناں تے بھار ہے اور اس بھار نوں کیویں اوہناں نے چکانا ہے اور کیویں اوہدا سارا کرنا ہے۔ اکثر جیہڑے نیں اوہ تے اک اوہنوں، جیویں کھوہ دی مال گڑدی ہے نا، تے بوکے بھر بھر کے ڈلھدے جاندے نیں، اوہ اس طرح اوہنوں روٹین دا حصہ سمجھ رہے نیں۔ پر ایہہ وے کہ اک دم نہیں ہوندا ہوندا۔ ایہہ کوئی تیلی نہیں جیہڑی بال دتی ہے تے اگ ہر پاسے بھڑک پوے۔ ایہہ ہولی ہولی، ہولی ہولی، ہولی ہولی اک توں دوجا، دوجے توں تیجا، جوت جیہڑی ہے اوہ جگدی جاندی ہے۔ تے مینوں یقین ہے، میرے ایمان دی حد تک یقین ہے کہ ایہہ جوت جگے ہی جگے تے پنجاب ساڈا جیہڑا ہے جاگے ہی جاگے۔ تسیں اپنیاں کتاباں دے بارے کجھ دسو۔ جی، لکھنا تے میرا اک طرح سمجھو کہ عبادت ہے۔ اس توں بغیر تے بندہ جی نہیں سکدا۔ ہن تک میریاں چھ کتاباں آئیاں نیں، جنہاں چوں دو ہن اردو دیاں، اک ترجمہ ہے تے دوجا طبعزاد ناول ہے، تے باقی ساریاں پنجابی دیاں نیں۔ اک چون ہے پنجابی دے مضموناں دی، جیہڑی زبان دے بارے چ ہن تک مضمون چھپے نیں ساڈے رسالے چ۔ دو میریاں کہانیاں دیاں کتاباں نیں، کی جاناں میں کون تے نکے نکے دکھ۔ تے پچھلے سال، 2 کو سال پہلے میری آئی ہے جیونی، کسیاں دا پانی۔ تے شکر ہے کہ ساریاں کتاباں جدوں جدوں وی آئیاں، دوستاں نے اوہناں نوں جی آیاں آکھیا اور پسند کیتا۔ بس ایہی بندے دی سرمایہ ہوندا ہے اور ایہی بندے دا مان ہوندا ہے کہ پڑھن والے اوہنوں پسند کرن، سلاہن۔ تے اس توں ودھ کے ہور کی چاہیدا ہے؟ اچھا، تسی بھلیکھا ٹی وی واسطے یا اپنے جیہڑے ساڈے ویورز نیں یا پنجابی جیہڑے پڑھیار نیں، اوہناں واسطے کی تسی پیغام چھوٹا جیہا کوئی دیندے؟ جی، بس ایہی ہے کہ جنے کو ساڈے، اکو ای چینل ہے بھلیکھا، جیہڑے رسالے نیں، اخبار نیں، اوہ سارے پنجابیاں نوں دسن کہ اوہناں لئی اوہناں دی اپنی زبان کیوں ضروری ہے۔ ایس گل نوں بھل چکے نیں، ایہہ گل اوہناں نوں یاد دیوان۔ ہر ویلے ہر بندہ ایہہ کم ضرور کرے تاں جے کل نوں کوئی گلہ نہ رہ جائے۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ اسی تہاڈے وی بڑے شکر گزار ہاں تے پنجابی ادبی بورڈ دے وی بڑے شکر گزار ہاں تے بھلیکھا ٹی وی دے سارے ویورز دے سب توں زیادہ شکر گزار ہاں جنہاں نے ایہہ پروگرام دیکھیا تے سنیا۔ تے اسی اگلے پروگرام دے وچ دوبارہ حاضر ہوواں گے۔ رب راکھا۔